الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد وعجل فرج آل محمد باواز بلند صلوات دعائے وارث کائنات اور ٹریا قبول فرماوے بانیان سادات زامدہ پر خلوص تمام بارواں بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرماوے حسین بادشاہ تو کو صدا سلامت رکھے مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے میرا اللہ درجات بلند کرے بھائی جان کو مالک نال بچان دے نال بھراواں دے نال عزیز و اقارب دے وسطہ آباد رکھے اماؤنا دا سایہ انہ دے سرات قائم دائم رکھے مالک انہ کو صحت سلامتی نہ رکھے جتنے بزرگ آئے ہو وسطی آباد ہو وہ باو ظفر شاہ دا سایہ سارے سرات قائم دائم ہوئے جتنے سید مومن مرحومن مالک درجات بلند فرماوے بالخصوص سید محسن شاہ صاحب دے اور جتنے تو سائے بیٹھے ہوئے جملہ دے مرحومین دے درجات بلندوں میں صدقہ ذکر حسین دا صلوات پڑھو میں مجلس پاک خالق کرے بیٹے شیخ ولائی تکلیف کرو صلوات پڑھو بابا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات تھوڑا میک کھول بھائی میک وعلى خیه ووزیره وخلیفته وابن امه امیر المؤمنین صلوات وعلى سيدة الجليلة المخدومة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا قد دفنوا دليوا راكي والمغزوبات جہران جدہ لٹی چھتا نہیں آئی سیدت النساء العالمین کھامد کر کے صلوات تھوڑا میک چوک کر ایک جگت رکھ ہوندے آرزی مان پھرا مادے آویندیاں ہیں تنہائیاں آوین وقت شریفتین چادر و زادیاں شاہیاں وقت پڑھا بابا آوین وقت شریفتین چادر و زادیاں
بسم اللہ کرا بتا دا سید ہو دے عرضی مان پھرا دے آویں دیا ہے تنہائیاں آویں دن وقت شریفہ تے ہیں چند روزہ دیا واہ واہ منگی کار دعا شالا بھیڑی دے مار سلامت رہویں آویں دن وقت شریفہ تے ہیں چند روزہ دیا سونے آسو آ گئے میں کل گزارش کی تھی رومن دے دینن مکان دے دیہن جتنا رو سکتا ہے غریب کو رو ساری مجھاں سارے جلوس ساری عزداری کہیں دا دل ازاری کرن واسطے نہیں سارا احتجاج ہے یزیدیت دے خلاف اللہ نہ کرے کہیں دا جوان بے گناہ مارا ونے ورسا لاس میت چاہ کے روڈ تے وانج رکھ دن روڈ بلاک کر لینن بے انتظامی آوے گورنمنٹ دے نمائندے آوین سارے نال مذاکرات کرن سکو انصاف دی یقین دہانی کراوین اسا اپنا میت دفنی کر دے سوں احتجاج بھی ختم کر دے سوں ہی میں ہوں دا نا بابا 1400 سال تو سارے نال کہیں مذاکرات کیتے نہیں ساری دعا ہے حسین دے خون دا حقیقی وارث آوے ساکو انصاف دی امید صرف باہر میں کول آکے مسلمانہ کول پوچھے تو صحیح کیڑے جرم ایک بازار پھرائی نے بسم اللہ کرام بھائی ایک جگہ تے آواز ٹھہرائی کر ود گھٹ نہ تھی بسم اللہ کرام بابا تھوڑا میک کھول بابا جی وسطہ زمانے بادشاہ علی دا میں ود پی آدھا جڑیاں بخت گلنا ہونی غازی دے بابے دیاں پوری ہیں دعائے میری شالہ ایک دفعہ بلا وسے تو سا سید اجڑی ہوئے تڑٹھن آج دے رید صدقے تو سا سید وستے دیکھو وسطہ زمانہ ممبر کوفت علی جلوہ فکانے زہرین دیا نماز پڑھی گئیں بادشاہ علی دا وڈا شہزادہ امام حسن مسجد پاک داخل ہوئیں ممبر دے سامنے آکے بابے دا سلام کی تس بابا جان جی میرا چند بچڑا بابا کوفے دیاں وسدیاں عورتاں دا ایک وفدے جنہ دے ہاتھ وچ عریضیں درخواستاں چاہی ودیاں تے آدھیاں اسا غازی دے بابے کو ملنے تو سا چپ کر گئے ہو غیرت مند امام دی ڈاڑی پس گئی ہے فرمین حسن بیٹا بھاویں جو امام آ انہاں کو بانجاک بابا پیا دے نراز نہ تھوائے میری غیرت گوارہ نہیں کریں دی جو کوفے دے دربار کوئی پردہ دار میرے پیش ہوئے بسم اللہ کرا سید جوانی راجمانو ای ٹائم اپنے گھرچ وال ونیوں مگر بین پڑھ کے پاک حویلی چبائے جیڑا سوال کرے سو میں پورا کرے سو مسجد کوفہ چلی مغرب بین پڑھاؤ کے گھر تشریف گھنین کوفے دیاں وسدیاں عورتاں دا وفد درخواست عریضے چاہ کے غازی عباس دی اماں دے پیش کیتے بی بی او درخواستاں چاہ کے علی دی مسند تیار رکھیاں شہنشاہ درخواستاں پڑھ کے رج رننے
غازی عباس دی اماں ہتھ بن کے دی بادشاہ رومن دی وجہ فرمیندے نے عورتاں نال وعدہ کر بیٹھا جیڑی شے منگ سو دے ساں تے بی بی آدھی آپ تے آدھیران دیو جتنا میں سخیا میرے کو آج تک کہیں نہیں منگا تے بسم اللہ عطا کرو رو کیا دن سوال اوکھا کیتا نے جنا اوکھے دا نام ہے نا غازی دی اماں ہتھ بن کے دیئے بھاویں جو غازی دی ماں ہاں میں تواری طرفوں نہ کل معذرت تک کریں دیا شہنشاہ فرمیندن صادق الوعدہ وعدہ کر بیٹھا انہاں کو آکھ میں کوشش کرا کہ صد ویندہ جیلے سمجھ گئے ماں باس دی پوچھ دیئے کئی کو سلاونا وے شہنشاہ فرمیندن اے عدین جو میری زندگی ہے میری ہندیاں ایک دفعہ کوفہ آویں شہنشاہ وعدہ فرما دیتا بابا جی نہیں تھی گیا 17 پتروں کو سر کے سامنے کھڑا ہے حسن بیٹا جی بابا جان میں کوفے دیاں وستیاں اور تنال کیتے وعدہ سوال نہ کیتے جو تواریاں بہنی کوفی آویں میرے چند بچڑے مدینے ونیوں میریاں شہزادیاں گھنو میری دھی دے مزاج دے مطابق سفر کرائے جتھا آکھے نہ تھک پہیاں اٹھ بلھائے چاہ خیمے لا دیوائے بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ کرام بھاویں ایک میل دا سفر طے ہوئے رات دا سفر نہیں دا آرام صدقے تھی پھوا کوفے تو 3 میل دے فاصلے دے خیمے لوائے میں کوئی اطلاع دیوائے جو کوفہ شہری چپڑی دھی کو میں آپ گھے نظر رات دا سفر نہیں دا آرام غازی تے مہار نپنیے محمد حنفیہ تے 5 میل گھوڑا کو رستے دے ٹوڑنے کوئی راہگیر آندہ پیا ہوئے جھنک نہ دے میں ملت کر کے آکے رستہ تبدیل کر جو انہوں بطول دیاں دھیاں دے محمل پیا دین بسم اللہ بابا بسم اللہ میں بسم اللہ کرا محمد حنفیہ جی بابا تائیں اگے رہمنے اون بیٹا تائیں پچھے رہمنے حسن تائیں محمل دے سجے حسین تائیں بالکل قریب رہمنے جو تیرے چہرے دیا سے کہ اے آندھی پہیے بابا جی پہلی دفعہ زوار بیٹھے حسین دے کافی اے ہے مسجد کوفہ اے ہے علی دا گھر جڑے نوے گئے زواری تے اللہ تو کو گھلونے سامنے ہے بنے زیاد دا دربار میں کو ممبر دی قسم میں سیدوں جو دا دوجی دفعہ یہی نا بی بی کوفہ تب پیکی کاندھنال بیٹھی رہی آئی سچے بابا منگی کر دعا شالا دھیاں اجڑ کے پیکے نہ ہوئیں اگر دھیاں اجڑ ونجن تب پیکے وسدے ہوئیں بابا جان جناب دا حکم سا رکھی تے جناب دے حکم دے سامنے سر تسلیم خمے ویندے تا سہائیں آلیہ نالے گل کرے سی کون جو تائیں کوفہ جلنے تو چپ کر گئے حسن دی پیشانی چمکیا دے ڈیوٹی تیری نہیں میرے حسین دی ہے کیا بات ہے بھائی کیا بات میرا حسین جانے تے میری آلیہ جانے پیو کی تی دعا 17 بجڑا سفر علی دا شروع کیتا بعد تے منازل دے مدینہ نانے دا سلام اممہ پاک دی مزار دا بابا سلام آلیہ بی بی کو پتہ لگ گئے جو میرے بھی رہ گئے اممہ فضا جی وڈے دروازے دے سامنے وڈی حویلی اچ قطار اچ کرسیاں لا میرے بھیرا بلہا جائلے بہے ونجن نا میں کوئی اطلاع دے میں آکے دیکھ ساں رلے بہمین تو سونے کیرے لگ دیں بابا کل بھی گزارش کی دینا بچان تے میری دھیاں تھوڑا جیاں کنٹرول کرے سو قطار اجباز افر شاہ جی کرسیاں انہوں بی بی پاک حجرے چو بہ رہے
ایڈی عزت دی مالک میری سین 17 پتر علی دے بھین دے استقبال واسطے اٹھی کھڑے وچ دو تک کائنات دے امام اٹھی کھڑے سیدزادہ سلام علیہ السلام بھیرا کرسیاں تے سامنے بھینی دیا کرسیاں حسن دی پیشانی حسین دا گل غازی دی سجی اکھ محمد حنفیہ دا سجا ہاتھ چھوٹے بھیراواں دے سراں تے بوسے آمنے سامنے بابا بھین بھیرا بہ گئے سب تو پہلے پچھس میرے بابے دا کے حالے حسن بادشاہ فرمانے نائب سیدائیں دعا کی تکر شالا بابے دی پوری اتری زمانہ پیو دا دشمنی صدقے تھی وہاں چند لمحات گزر گئے تھوڑی دیر گزر ونجن دے بعد امام حسن لے دھن امام حسین دو بھائی بادشاہ حسین لے دھن غازی عباس دو علماء لے دے محمد حنفیہ دو جڑی سامنے بیٹھی عام مستور نہیں نائب بطولے حسن دے پاس رے کیا دیئے ویر تو سا کوئی گل میرے نال کرنا چاہندے ہو لیکن میرے حیاء تو چپ ہو جیڑی گل کرنی ہے بسم اللہ کرو بادشاہ حسن دن عالیہ بھین گل کرنی ہے میں نہیں کرنی تیرے حصے دے بھرا حسین ہے بی بی آدھی حسین چپ کیوں ہیں کرنا میرے نال گل بادشاہ کرسی چھوڑی بھین دی چادر چمکیا دن فرمان بابے دے تو آکو میں پیا رسینا بابے بھیجائے تو سن نال کوفہ جو لنے تو تا چپ کر گئی ہے نا بی بی آدھی حسین کوفہ جی کوفہ بابا جی ود کے بھیرا کوہان نال لیس آدھی حسین گل ایو کچھ کرنی آوی تے شرماندہ بیٹھا ہمیں اگر تیرے پچھو وننا پیا میں شام تک ویسا واہ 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 بسم اللہ کرا بسم اللہ بابا جی اللہ تمہاری پوری ہوتا اچھا ہے حسین کوفہ بہت سارا سفر ہے کیڑی شہتے ویسو شہن شاہ فرمیدن معاملہ تو سباسو میں کو مجلس دی عزت دی قسم جڑے بزرگ سید بیٹھے ہو ایمیں بھیرا دے پاس دے کیا دیتے معامل کی ہو جائے ہوں دے ہائے حسین آدھے اٹھ دی کانٹ تے پلان تے کچاوا اتے پردے بنسوں وچ تو سب باسو غازی مہارا نب کے ٹرسی محمل ہوندن بی بی آدھی بڑی سونی سواری ہے بڑی عزت والی بڑی باپ پردہ سواری ہے شبیر اگر تیرے پچھو کڑا ونجنا پیا میں بغیر پلہان آلے اٹھ دے سفر کرے سام بسم اللہ بابا تیرا حکم ہے میں پڑھ دائی مسائبہ ہائے اچھا ہیں حسین نال کون ہو سو بادشاہ فرمیدن اساں 17 بھیرا تیرے رلے ہو سو بابا جی وقت اٹھی کھڑی ہے بھیرا دا منہ چمکیا دی الحمدللہ شالت والے مار سلامت رامن حسین جالے غازی کو لے دیا میری تک کہیں تے لئی پوندی ایتا تساں 17 میرے نالی وے تیلے پچھو پاند کرنے پائے میں بھر جائیاں دے رلے کرے سا واہ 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 الحمدللہ بابا جی میں بسم اللہ بادشاہ حسین ری آلیا میں محمل نہیں ڈٹھے ہوئے غازی دی ڈیوٹی لاؤ محمل بناؤ کے حویلی گھینا ہوئے میں اممہ فضا دی کریں دیا منت میں کو محمل اچباہن سکھے سی جیڑے دی میں کو ڈا آ گئی میں آپ پاکستان جو تیاری کرو بابا جی غازی عباس محمل بنا کے بڑے دروازے کو وڈی حویلی گھینا ہویا غازی اٹھ بلا ہویا جناب فضا زانو ودھا وینا
فضا دے زانو تے قدم رکھ کے آلیہ محمل 5 قدم اٹھ ٹریلا غازی اٹھ بلہاویا زانو ودھاویا بی بی غازی دے زانو تے قدم رکھ کے لاویا دعا مانگ شالا ای دفعہ ایک دفعہ بلا بسے اللہ گواہے ڈیرے آلے تریجے نہیں فضا دے گل وہیں پاک یادیات غازی کو تیاری کرے میں کو ہونا مامل جبہن دی دائی آ گئی ہے الحمدللہ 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 بسم اللہ کرنا بابا محمل آ گئے مدینے دے بازار بند کیتے گئے گلیاں بند کیتیاں گئیاں اندر بابا محمل بادشاہ حسین محمل کول دوہاں بھینی دے مونڈا تے ہتھ رکھ کے مسافرہ شام پاسے محمل دے پیانن درجات بلندوں میں قبلہ شہید ملت جناب شہزادہ محسن نقوی او فرمیندن جائے لے بھین کو آندہ رٹھس سجا ہاتھ ہوا وچ معلق کر کے آدھے الحجاب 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 غازی دوئیت قدمہ تلا کیا دے غازی جین رہی پکھیاں دی جرت نہیں تری بھین دے محمل تو پار بارن پردہ کے کوا کھائی آدھے غازی تے نہیں سنا ملائکہ دے نانے دی سلامی تے انہاں کو آکھا میں 2 گھنٹے نہ آوائے جو آج پہلی دفعہ چچے نہیں کو بہر پیانی ہے الحمدللہ الحمدللہ بابا جی غازی عباس نے زانو تے قدم رکھ کے بی بی پاک محمل بیٹھے محمد حنفیہ دی جھولی پتھر درختہ تے مرندہ ودہ پتھر آدھے پکھیاں آشیانے چھوڑ لیو مدینے دی فضا چھوڑ لیو جو آج ناوے بے بطول بہر پیان دیئے بابا جی ساری قوم دا ایک بہت بڑا محقق فقیر قبلہ ارشاد عباسی نظر جھنڈیر فردوسی پاکستان بابا جی وہ فرمیندے نے جے کو اسا الو نہیں سڑیں دے الو اسا سریکی چربل سڑیں دے ہیں اللہ جانے تو سکے سکتے ہو لوگ آدھے نے نحوست اللہ پکھیے وہ آدھے بڑا باب برکت پکھیے جائلے محمد حنفیہ سب تو پہلے آنکھیں نہ پکھیاں پردہ کرونو ارشاد صاحب آدھن میری تحقیق کے سب تو پہلے الو پردہ کیتے وہ آدھے آج تک چٹے نہیں کو بہر نہیں آدھا حیاء کی تس محمد دی دھی دا یار پکھیاں حیاء کی تے اللہ جانے پیو دے مسلمان میں بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں مدینہ تو 1 میل دے فاصلے تے فضا دے گال بائی پاک یا دی غازی کو آنکھ اٹھ بہا میں تھک بائیا جانی ہوئی میرا چند بچڑا ہو بابا جی حساب نال سفر ہویا بعد تائے منازل دے کوفہ تو 3 میل دے فاصلے تے خیمے نصب ہو گئے پاک پردادار بہ گئے سرکار وفات محمد حنفیہ گھوڑا تے مسجد کوفہ دے بیر گھوڑے بدھے اندر دوہاں بھیراما قدم رکھا سامنے ممبر تے پیو کو ڈٹھانے خوش تھائیں پوتر خوش تھائیں پیو رو پیے ممبر چھٹ گئے اس غازی کو ہاں نا اللہ کیا دے گھننے بے جی بابا دھی آ گئی ہے 5 دفعہ پوچھا سو آلیہ کوفہ آ گئی ہے جی بابا جان آ گئی ہے مالک اشتر جی بادشاہ کوفہ دیئے گلیاں اعلان کر منادی کر میری طرف حکم صادر کر کوئی عورت مکان دی چھت نہ ہوئے کوئی بچہ مکان دی چھت نہ ہوئے کوئی دکان کھلی ہوئی نہ ہوئے کہیں گھر دا در کھلا نہ ہوئے بازار بند کرا دربار بند کرا
اچھا نال آویں منت دل ہے جے چاکھیں علی دا حکم اج آندی پئیے میرے نال اج جی میں آکھاں ان کرو کل ہاسی بھر جائیاں نال آج میری مرضی دا استقبال کل اپنی مرضی دا استقبال کرائے شالہ بستے رہو بھائی شالہ بستے رہو بابا جی شہنشاہ گھوڑے تے سوار جتا ہونس نہ تھی دے خیمے نصب ایلا میرا عزت علی امام جہندے واسطے رسول دے دو پتر اٹھی کھڑے رقابہ نپ کے باب بادشاہ کو زین تلہائے لیں پترہ کو پیار دے کے علی کرسی تے بابا جی لفظ زیادہ توارے کل دعا گھرنی ہے بزرگ سید بابا زید صاحب بیٹھے او بزرگ سامنے بیٹھن دعا چکرے سن حسین جی بابا میرے لال ایک میرا کم کر بابا جان حکم کرو فرمایا لالی یہ دے خیمے چوانیا وہ کوک بابا آیا بیٹھے تیرے خیمے دے بہر پچھ دا بیٹھے تیری اجازت ہوئے تا آواں مرضی حالے بے بھائی چھویں امام آدھے یقیناً او سارے منڑا لے جڑا ساری عزت سن کر ہو گئے حسین اندے رہے علیہ بہن بابا آگئے تڑپ کے اٹھیا دی بسم اللہ کرا بابے کو حسین تو امام یقیناً جان دا حسین بابا کالی نہ بچہ تے کنٹرول کرے ڈسٹرب کر رہے ہیں بڑا یقیناً تے کوئی علم ہو سی حسین لیکن میں اپنی زبانی تو آپ کو نہیں دسا جیڑے نیندہ مدینہ چھوڑ کے ٹریاں میرا ہاں لہ گئی ہر رات میں کو اممہ خوابچ مل دیئے میں کو آدھی آلیہ ویندی پہیں شرم بہوں کریں دی شرما میں نہیں راج راج بابا دیکھیں تیری یتیمی دی موسم آگئی آئے جلدی کر میرا بابا ساڑھ میں بسم اللہ کرا شہنشاہ اندر آئے شریف دھیاں سر جھکائے شفیق باب شفقت دے حد دھیاں دے سرہ تو پھیرے آلیہ آ گئے ہو ادھی اتوالا جو حکم آئی بابا تیرے حکم دے تحتات اگئیاں تیری شرافت دی قسمیں تھک پئیاں علی بے پس موں کر کے رج رنے غازی جی اٹھ بلھاؤ اٹھ بہ گئیں بابا جی پہلے سوار کریں دائی غازی عباس ہون علیہ کو سوار کی تے بادشاہ علی اٹھ اٹھن غازی مہار نپی علی یاد میں کڑے صرف علی مہار نپی نہیں جی میں مہاری کمر نال بندن علی بدھیے ہاں غازی چپے حسن ہاتھ بن کیا دے کوفہ دے لوگ کے آکشن 17 پتران دے ہوں دے مہارا آپ نپی بدھائے ہیں بابا تو کوئی مہاری ہیں ٹھڈا صاحب بھر کیا دے مہاری نہ دیکھ محمل اچ دیکھ بیٹھی کون ہے غازی جیڑی محمل اچ بیٹھی ہے ایدے زندگی اچ کئی مہاری بدلنے تیلے بابے دا دل لے جو ایدے مہاریاں تو میرا نا ہی درد تھی وے واہ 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 بابا جی تھا علی رنے بچڑے دے رنے اسن مہار شہنشاہ دے ہتھیں اگوں علی پچھو محمل پچھو 17 بچڑان دے ہتھیں گھوڑے چپ کر کے علی دے پتر پیاندن کوفہ جون جو قریب تھی نہ دے علی دیاں سیدوں اکھی وستی اپنیاں پہلی گلی چلی رنے زوار بیٹھیں بہت بڑا شہر ہے کوفہ بابا جی اجڑ گئے بد دعائے مسافر شام دی کوفے کو جنا والا ہی نہ ایک وستی مدینے دی پچھا ظلم تکلیفہ کتھا یعنی آدھی آئی شام تیسا سنے شام کو دعا کی دی آئی بی بی آدھی مسومہ دے سانگے نار تے کوفہ کو بد دعا کی دی بی بی آدھی سچے تے ہیں سین ظلم تا تھی آئی شام بہوں کوفہ کو بد دعا کی دی بی بی آدھی شامیہ میں کو پتھر مارے نہ میں کو جان دا کوئی نہ
آدھی مدینے دی وستیاں کوفے جو میں کو نہیں پتھر مارن جڑیاں میرے گھر برتن ڈھون دیا ہاں